سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ جو آپ دا آخری وقت آیا 22 جمادی الثانی آپ دا یوم وصال اپنے وصال تو 1-2 دن پہلے آپ نے مولا علی نو بلایا فرمایا اے علی میں چاہنا وا جنہ ہتھاں نال تو اللہ دے حبیب نو غسل دیتا ہے جدو میں اس دنیا تو چلا جاواں انہاں ہتھاں نال مینوں بھی غسل دینا جے کیونکہ آقا علیہ السلام نو آخری غسل مولا کائنات نے آپ نے عطا فرمایا۔ اب آپ نے اپنی خواہش بیان کی تھی، فرمایا جنہ ہتھاں نال اللہ دے حبیب نو غسل دیتا ہے انہاں ہتھاں دے نال مینوں بھی غسل دیویں۔ اسی غسل دین نو بڑا معیوب سمجھنے ہاں کہ جڑا غسل دے وے ساڈے لوگ کہندے نے جڑا غسل دے وے اون دے مگر نماز نہیں ہوندی۔ پھر مولا علی نے اللہ دے حبیب نو غسل دیتا، سیدنا صدیق اکبر نو غسل دیتا اور سارے انہاں دے مگر پڑھدے رہنے۔ پتہ چلیا غسل دینا معیوب نہیں ہے، غسل کسے نو دینا اگر جنوں غسل دتا جا رہا ہے او شان والا ہوئے ان دی وجہ دے نال غسل دین والے واسطے سعادت بن جاندا ہے۔ اس واسطے تو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کلا نہیں فرمایا، ویسے بھی کہہ سکتے نے اے علی مینوں غسل دے میں۔ آپ نے نہیں فرمایا اے علی جنہ ہتھاں نال اللہ دے حبیب نو غسل دیتا ہی انہاں ہتھاں نال مینوں بھی غسل دیویں، غسل دے کے مینوں کفن پہناویں، کفن پہنا کے میرا جنازہ پڑھا کے میری میت نو اٹھا کے آقا علیہ السلام دے روضہ پاک تے لے جانا، آقا علیہ السلام دی بارگاہ وچ لے جانا، آقا علیہ السلام دے روضہ پاک دے قریب میری میت نو رکھ دینا اور پھر جا کے حضور دی بارگاہ وچ عرض کرنا، جا کے عرض کرنا سونیا تیرا یار آیا ہے، تیرا یار صدیق آیا ہے، او خواہش کردا ہے میں تیرے نال تیرے روضہ پاک وچ اپنی قبر بنانا چاہنا وا۔ جس وقت آپ دا وصال ہویا سیدنا علی المرتضیٰ نے آپ دی وصیت دے مطابق آپ نو غسل دیتا، آپ نو کفن پہنایا، آپ دی نماز جنازہ پڑھائی گئی، نماز جنازہ پڑھان تو بعد آپ دی چار پائی نو اٹھا کے روضہ رسول دے سامنے لیا کے رکھیا گیا، سارے ٹھہر گئے نے، اکیلے مولا علی حضور دی بارگاہ میں تشریف لے گئے نے، جا کے سلام پیش کیتا، سلام پیش کرن تو بعد عرض کر دینے سونیا تیرا غلام آیا ہے، تیرا غلام صدیق آیا ہے، او چاہندا ہے او خواہش کردا ہے میری قبر تواڈے نال بن جاوے۔ آقا علیہ السلام دے روضہ پاک چ باہر آ گئے، اپنی عرض بیان کر کے مولا علی باہر آئے نے، آپ فرماندے نے کچھ دیر تو بعد آپ دے روضہ پاک دا دروازہ کھل گیا، آواز آئی ادخل الحبیب الی الحبیب، حبیب نو یعنی یار نو یار دے نال ملا دیو۔ جس وقت آپ نے اجازت عطا فرمائی، آپ دی اجازت تو بعد آقا علیہ السلام دے قرب وچ، آقا علیہ السلام دے ساتھ، آقا علیہ السلام دے روضہ پاک وچ آپ دی قبر بنائی گئی۔ اللہ نے آپ نو سعادت عطا فرمائی، اگر بچپن گزاریا وہ بھی حضور دے نال ہے، اگر جوانی گزاری ہے وہ بھی حضور دے نال ہے، اگر دنیا تے رہنے دنیا تے بھی حضور دے ساتھی نے، اگر دنیا تو جا کے عالم برزخ گئے نے اوتے بھی حضور دے ساتھی نے۔ اس واسطے فرمایا واہ واہ نصیب واہ نصیب تنا جنہ دل بر کول بسیرا، واہ نصیب
तिन्ना जिन्ना दिल बर कोल बसेरा जिउंदियां वी ज्यों नहीं काठे मरिया भी एक डेरा। अल्लाह ताला ने इस शान अता फरमाया है कि आज जो हुजूर दी बारगाह विच जाके सलाम पेश करता है उत्थे आप दे यारां दी बारगाह विच भी सलाम पहुँचता है। और आपने आका अलैहिस्सलाम ने आप दी वफावां दा ये सिला अता फरमाया है कि आपने अपने कुरब विच आप नू रखिया है। सैयदना सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह ताला अन्हु और सैयदना उमर फारूक रज़ी अल्लाह ताला अन्हु दोनों नू। और एक दफ़ा रावी बयान करते ने कि आका अलैहिस्सलाम तशरीफ़ लाए मस्जिद दे विच, एक सैर ते सिद्दीक ने एक सैर ते फारूक ने रज़ी अल्लाह अन्हुमा। आका अलैहिस्सलाम दरमियान ने और आप इस शान विच मस्जिद में तशरीफ़ लाए और आपने इरशाद फरमाया हा कज़ा नबअसु यौमल क़ियामा कि जिवें असी अज इकट्ठे आया एवें ही असी क़यामत नूं भी आवांगे। दुआ है अल्लाह ताला अमल दी तौफीक अता फरमाए।